ہاں جی۔ اچھا، پچھے ساڈے نا ایس ٹائم بوہڑ آ۔ ہاں جی۔ بوہڑ دے بارے چ اوہ گل کر رہے سی کہ بوہڑ تے ماں دا پیار۔ ہاں جی۔ بوہڑ دی چھاں۔ ہاں جی۔ امی جی، اوہ سامنے ایدھر نوں۔ ہاں جی۔ امی جی، بوہڑ دی چھاں تے ماں دا پیار۔ ہاں جی۔ ایہہ کہندے بہت گوڑھا ہوندا۔ جداں ماں دا پیار گوڑھا ہوندا، ایداں بوہڑ دی چھاں گوڑھی ہوندی آ۔ ہاں جی۔ جداں ماں دی، سوری، بوہڑ دی چھاں گوڑھی ہوندی، ایداں ماں دا پیار گوڑھا ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ کہ یعنی کہ ایہہ اوہ درخت آ جیہڑا کتاباں دے وچ جیہڑا مطلب بزرگ وغیرہ ایہدا ذکر کردے آ۔ ہاں جی۔ اور باقی بوہڑ دے تھلے ہووے، نلکا ہووے، بور ہووے، بیٹھے ہووو، ہاں جی۔ تہانوں مطلب اے سی والا ماحول آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اک ہور گل بنی نا، پیو لاؤندا تے پتہ نہیں پت بہندا چھاویں یا دادا لاؤندا تے پوتا بہندا، ایداں کر کے۔ نہیں، یعنی کہ اوہ ایداں امی جی، میرے خیال ایہہ ہوندا وی لیٹ آ۔ ہاں جی۔ مطلب جدوں لا دو تے کوئی ٹائم لیندا۔ ہاں، کوئی 30، 40، 50 سال ہی لگ جاندے تے ہیگا وی پرانا۔ ایہہ پت ہوندا وی چھیتی آ، ایہدا ایہہ آ کہ کوئی جانور لے کے نا، ہاں جی۔ تے اوہدا خون کڈھ کے ایہنوں درخت نوں لا دو۔ ہاں جی۔ نہیں، نہیں، اوداں وڈا لیٹ ہوندا اے۔ ہاں، وڈا وی ایہنے ہور آرام آرام نال ہوندا۔ ہاں، فوراً ایہنے وڈا وی ہو جانا کہ یعنی ایہدا کہ صدقہ جیہڑا نہیں، وڈا نہیں ہوندا امی جی جلدی۔ جیہڑا لاؤنے والا ہوندا نا کہ اوہدے پر خطرہ ہوندا اے، اس کر کے خون چاہے۔ سچی گل اے امی جی؟ ہاں جی، یا نہیں تاں چیچی دا، سجی چیچی دا خون ماڑی جیہی سوئی مار کے نا تے اوہ ایہہ اس درخت نوں لا دو۔ اوہ اپنے پنڈ والا سکول نہیں؟ ہاں جی۔ اوتھے لایا سی، کنے بندے میں تہانوں دساں ہن بچ گئے نیں۔ کیہڑا کیہڑا سی؟ میں وی اوتھے ہی سیگا۔ اوہ سکول ہے نہیں، اوہ جیہڑا چبوترا بنیا۔ کون ڈاکٹر لان لگا سی، جیہنوں کہندے سی ہن توں لان لگا تے ہن اللہ ہی والا تیرا۔ اوہناں دے وچوں اپنا نعیم انکل۔ ہاں۔ انکل نعیم سر۔ اوہ وی سی، اوہ وی، اوہ وچارے اللہ نوں پیارے ہو گئے۔ لیکن ڈاکٹر جیندا۔ ڈاکٹر ہیگا۔ نہیں پت، ایہہ دو تن بندے ہیگے ہلے، بس۔ ایہہ نا ایویں کہانیاں بنائیاں جھوٹیاں۔ آ کہندے نہیں کہ سورج نوں گرہن لگا آ، چند نوں گرہن لگا آ، ہاں۔ کہ جیہڑیاں گائیاں یا مجھاں وا، کہ اوہناں نوں، سمجھ رہے ہو نا گل، ہاں جی، ہاں جی۔ کہ اوہناں دا رسا کھول دو، پٹھے نہ کھان۔ ہاں، ہاں۔ نہیں پت، اس ٹائم تسی نفل پڑھو، ہاں جی۔ قرآن پاک پڑھو، دعاواں منگو۔ اصل جیہڑی گل اے۔ ہاں، صحیح گل۔ ایویں شرکتاں جیہڑیاں نہیں کرنیاں چاہیدیاں۔ ایہہ ساڈی شرکت کرنے دے وچ ساڈے پر بہت گناہ۔ ہاں، شرک۔ ہاں جی، اللہ تعالیٰ دا شریک نہیں ہونا چاہیدا۔ جو اللہ تعالیٰ نے کم کرنا، ایداں تاں نہیں کہ ہیگا۔ ہاں جی۔ کہ اللہ تعالیٰ دی مرضی توں بغیر تے اک پتا وی نہیں ہلدا۔ پتا وی نہیں، ایویں کہندے آ۔ باقی پتے ہلنے توں یاد آیا، اج ہوا نہیں چلن ڈئی، جنے درخت ایتھے لگے۔ ایہہ بئی سننے والے کوئی وہم نہ کریو۔ ایہہ درخت آ، ایہدے پر جنے درخت اودھر امی جی سامنے، اودھر دیکھنا۔ اوہ درخت آ نا جیہڑا کہ انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال جیہدے گھر وچ وا، اوہدے پر رحمتاں ہوگیاں۔ ایہہ درخت نے عبادت کرنی اے، ایہدے تھلے پیشاب نہ کریو۔ عبادت ایہہ درخت کردا، وہم نہ کریو بئی کی ہوندا، کی ہوندا۔ پپل کہندے گھر چ نہیں لانا چاہیدا۔ پپل جیہڑا ہوندا نا، پپل دے پتے گھٹ ہوندے، ڈالے بہت ہوندے آ۔ اچھا۔ ہاں، ڈالے۔ پتے وی بہت امی جی کِردے۔ ہاں، ایہہ کھڑ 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 کھڑ۔ ایہہ آ طبیعت فریش ہو گئی۔ ایہہ جیہڑا کیہڑا بوٹا سیگا؟ اک منٹ امی جی، ایتھوں ہلیو نا، میں پتے لے کے آنا۔ مائیک تہاڈے کول آ سرکار۔ مائیک تے ہیگا، لیکن ایہہ تسی دھریک کہہ رہے ہو بھاجی، ایہہ دھریک نہیں ہے۔ کیہڑا ہے بوٹا؟ اپنے دوستاں نوں دکھا لیندے آں۔ ایہنوں کوئی فروٹ۔ ساڈا کیمرہ مین ہی پچھے جا۔ احسن بھائی، تھوڑے جیہے اگے آیو۔ ایہنوں کوئی بور وی لگا آ؟ نہیں، نہیں، ہالے تے پتے وی نہیں نکلے۔ دیکھو کیہڑی چیز ہو سکدی اے۔ چلو، آ جاؤ، اگے آ جاؤ احسن بھائی۔ ماں جی دے کول چلدے آں۔ ایہہ چیز ہو سکدی اے۔ ایہہ کوئی بوٹا نرسری دا۔ اوہ نہیں سچ، پلکن نہیں ہے، کوئی نرسری دی آئٹم آ ایہہ۔ نرسری دی آئٹم ایتھے کداں آ گئی ڈیرے؟ ایتھے نرسری چ ہی لیا کے لاؤندے۔ ایہہ پت کڈے کڈے ہن نرسریاں دے وچ۔ امی جی، ہالے نکلن ڈیا آ، موسم سر نا پتے نکلن ڈئے آ۔ اچھا، ہالے نا فیر مطلب پچھلے جھڑ گئے۔ عمر بھائی، نرسری دے وچ نا بڑیاں بڑیاں ہن اوہ یعنی کہ اوہ کردے رہندے آ۔ ایہہ پت جیہنوں مرضی پچھ لے، ایہہ میرے خیال دے وچ اکھاں تے تاں دیندا نہیں، ایہہ فلاہی آ۔ فلاہی دے تے ماں جی کنڈے ہوندے آ۔ کنڈے ہوندے آ؟ ہاں، ایہہ نہیں۔ ہاں، مینوں فلاہی دا نہیں پتا ہے۔ آ پت جیہڑے واہ امی واہ۔ نہیں، کنڈیاں۔ امی نے ساڈے کولوں سن لیا، امی ہن نا، امی انٹرنیٹ تے آ کے امی وی تیز ہو گئے ہن۔ اچھا، لے بئی۔ اچھا۔